الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه، آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. السلام. عزیزانِ محترم اہلِ اسلام، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے بہت سارے معجزات نیں، جنہاں نوں اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر وی بیان فرمایا ہے اور کتب احادیث دے اندر وی اس دا بیان فرمایا ہے۔ معجزات نبوت دا خاصہ نیں اور معجزات عادت اور قانون دے خلاف ہوندے نیں اور عقل نوں عاجز اور حیرت وچ ڈالنے والے ہوندے نیں اور انبیاء توں انہاں دا ظہور ہوندا ہے۔ جو چیز روٹین دے مطابق ہووے یا عقل دے مطابق ہووے، اوہ معجزہ شمار نہیں ہوندی۔ معجزہ دعویٰ نبوت دی تائید واسطے اللہ اپنے انبیاء نوں عطا فرماندا ہے کہ انہاں دی نبوت دی دلیل بنے۔ تو ایسے ہی ہر نبی دے معجزات نیں، تو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے معجزات دی تعداد تمام انبیاء نالوں زیادہ ہے۔ حضور دے کچھ معجزات اوہ نیں جیہڑے آپ دی ولادت توں پہلاں دے، کچھ معجزات اوہ نیں جیہڑے ولادت دے وقت دن، کچھ ولادت توں بعد دن، کچھ اعلان نبوت توں بعد دن، کچھ اوہ معجزات نیں جیہڑے ہن وی جاری نیں۔ تو ایسے ہی حضور دے معجزات اور کمالات وچ ایک معجزہ اور کمال ہے نبی پاک سرکار دا معراج والا معجزہ۔ رسول اللہ دی امت دے اندر اور دین دے اندر اس دی بڑی اہمیت ہے۔ اک بڑا طویل معجزہ ہے اور اس نال بہت ساریاں چیزاں جڑیاں ہوئیاں۔ تو آپ احباب دی خدمت اقدس وچ بندہ ناچیز یہ عرض کرے گا کہ واقعہ معراج اور معجزہ معراج، ایہدے اتے اج وی اعتراضات ہوندے نیں کہ عقل اس نوں تسلیم نہیں آہندے کردی۔ مگر عزیزان محترم، ایہہ بات وی بڑی قابل غور ہے کہ سب توں پہلے واقعہ معراج تے اعتراض ابو جہل کیتا سی۔ اور سب توں پہلے واقعہ معراج دی تصدیق ابو بکر صدیق نے فرمائی ہے۔ تو اس دے دونوں طرف چیزاں موجود ہیں۔ اقرار والے وی پرانے نیں، انکار والے وی پرانے نیں۔ ابو جہل اس نوں عقل دے پیمانے تے پرکھنا چاہندا سی۔ ابو بکر نے اینوں مصطفیٰ دے پیار دے پیمانے چ پرکھیا ہے اور نبوت دے مقام نوں سمجھ کے ابو بکر نے اس دے اتے مہر تصدیق ثبت فرمائی ہے۔ تو عزیزان محترم، بحیثیت مسلم اک اور چیز میں ایہدے نال عرض کر دیاں کہ برصغیر پاک و ہند دے اندر اک بڑی نامور شخصیت گزری ہے، سر سید احمد خان، جس بابے دی اوہ 75 دے نوٹ تے فوٹو لگی ہے۔ برصغیر وچ اس بندے وی واقعہ معراج دا انکار کیتا ہے۔ ٹھیک ہے کہ ایہہ عقل وچ گل نہیں آندی۔ بھلے آدمی، عقل دا تے کوئی معجزے دا وی تعلق بندا ہے؟ میں وی اک مثال پیش کرنا۔ عقل ایہہ مندی ہے بئی پتھر اچ اونٹھنی پیدا ہووے؟ جی، عقل تے وی نہیں مندی نا بئی پتھر اچ اونٹھنی پیدا ہووے۔ لیکن جدوں قرآن فرمائے "ناقة الله وسقياها"، تو پھر ایمان والے نوں ایہہ مننا پوندا ہے کہ جے میرا رب چاہے تو۔ حضرت صالح علیہ السلام دی قوم نے ایہہ عرض کیتی کہ یا اللہ، اے اللہ دے نبی، اگر ایس پتھر اچ اونٹھنی پیدا ہووے اور اوہ اونٹھنی پیدا ہون توں فوراً بعد سو پوے، اوہ پریگننٹ ہووے اور بچہ دیوے اور دودھ اتنا دیوے کہ پورے قبیلے نوں کافی ہو جائے، تو اسی ایمان لے آواں گے۔ تو اللہ فرمایا سی، سوہنیا، تسی نہ نہیں کرنی، انہاں نوں کہو آ جان، میں انج ہی کر دیاں گا۔ اوہ کوئی بندہ عقل دے پیمانے تے اس نوں پرکھنا چاہے تو اوہ عقل دے پیمانے تے تے ایہہ پوری آ ہی نہیں سکدی۔ پر اونٹھنی چ اونٹھنی تے پیدا ہو سکدی ہے، پتھر چ اونٹھنی کیسے پیدا ہو سکدی؟ نہیں، ایہہ ممکن نہیں بھئی، ایہہ سمجھ چ نہیں آؤندا۔ تو جیہڑا سمجھ چ آ جائے، اوہ معجزہ ہوندا ہی نہیں۔ معجزہ ہوندا ہی اوہ جیہڑا عقل نوں عاجز کر دیوے۔ انج اونج نہ ہو سکدا، جے ہویا ہے تے رب دا سچا نبی ہے جس کولوں ایسا ہویا ہے۔ جیہڑے سارے کر لین، اوہ پھر معجزہ تے نہ ہویا۔ تو معجزہ عقل نوں عاجز کردا ہے۔ مثلاً اگر سپ جیہڑا ہے، سپ، اوہدے وچوں سپ پیدا ہووے تو سانپ وچوں سانپ دا پیدا ہونا عادت ہے۔ لیکن اگر حضرت موسیٰ اپنا عصا زمین تے ڈال دین، فَإِذَا هِيَ ثُعْبَانٌ مُّبِينٌ، تے او اک بڑا وڈا اژدہا بن جائے، تو پھر ایہہ عقل وچ نہیں آوندا، بندہ حیران ہو جاندا، بھئی لکڑ دا سپ کیویں بن جاندا ہے؟ ہاں، تے عجیب گل ہے بھائی صاحب۔ تو بھائی صاحب، گل عجیب ایہہ ہے نا کہ ساری دنیا آہندی ہے، اسی چن تے گئے آں، کمال ہے۔ تو جو سرکار اشارہ کرن تے چن قدماں وچ آ جائے، ایہہ عقل وچ آ سکدا؟ عقل وچ تے ایہہ چیزاں پھر نہیں نہ آؤندیاں ہوندیاں۔ عقل دی اپنی دنیا ہے اور معجزے دی اپنی دنیا ہے۔ عزیزان محترم، حضرت زکریا علیہ السلام آپ فرماندے نیں، إني خفت الموالي وامرأتي عاقر۔ میرے اللہ، واشتعل الرأس شيبا، میرے سر دے وال چٹے ہو گئے تے ہڈیاں کمزور ہو گئیاں، وامرأتي عاقر، تے میری بیوی بڈھی ہو کے بانجھ ہو گئی ہے، 100 سال توں اتے میری بیوی دی عمر ہے، تے مالکا ہن پتر دیویں گا؟ تے اللہ فرمایا، دیواں گا۔ فبشرناه بغلام، اللہ فرمایا، دیاں گا۔ کیا؟ اللہ فرمایا، محبوب پیارے، میں تینوں پتر دیاں گا۔ اسمه يحيى لم نجعل له من قبل سميا سيدا وحصورا ونبيا من الصالحين۔ میں پتر دیاں گا، اس دا نام یحییٰ ہووے گا، او سردار ہووے گا، او نبی ہووے گا، او پاک باز ہووے گا اور اللہ دیاں نیک بندیاں وچوں ہووے گا۔ تو آپ خود فرما رہے ہیں، وامرأتي عاقر، میری بیوی تے عاقر ہے، اوہدے چوں تے بچہ ہونا ممکن نہیں۔ تو اللہ فرماندا ہے، ممکن نہیں تے میں کر سکنا، تاں ہی تے میں اللہ نا، إن الله على كل شيء قدير ہاں۔ میرے کول، اللہ اللہ ہے نا، وہ على كل شيء قدير۔ تو جو عقل وچ آ جائے، او معجزہ نہیں ہوندا۔ لہذا جس بندے نے معجزے تے عقل the tester لایا ہے، او بے عقل ہے، اس پہلی غلطی ایہہ کر دتی ہے کہ ایہہ عقل وچ نہیں آ سکدا۔ بھلے آدمی، ساڈی عقل ہی کنی کو ہے؟ سب توں پہلے تے ایہہ ویکھنا چاہیدا بھئی ساڈی عقل ہی کنی کو ہے، جیہڑی اوہدیاں رازاں نوں سمجھنا چاہندی ہے۔ ساڈی عقل دی اک حد ہے، او بے حد ہے۔ اسی تے اینے کو عقل والے ہاں، بھئی آہنے ہاں، دل وچ سوچنے ہاں، بھئی بندہ ساہ نہ لوے، بندہ ساہ نہ لوے تے مر جاندا ہے۔ 9 مہینے ماں دے پیٹ وچ ہی رہندا ہے، ساہ وی دیندا رہندا ہے تے روٹی وی دیندا رہندا ہے تے زندگی وی دیندا ہے۔ او کسے سیانے آکھیا بھئی نہیں، ایہہ گل نہیں، او ماں جو ساہ لیندی ہے تے پتر وی ساہ لیندا رہندا ہے، کداں او اندر جاندا تے ہے نا۔ تو درویشاں آکھیا، فیر مرغی دے آنڈے نوں کنے سوراخ ہوندے نیں، جیہڑا اوتھے ساہ دیندا رہندا ہے، او سانوں وی اندر دیندا رہندا ہے۔ آپ دی سمجھ وچ بات آئی؟ تو او مالک ہے، ساڈیاں عقلاں اوتھے اتنیاں نہیں ہوندیاں کہ اسی او ساری گل نوں سمجھ سکیے۔ او آپ مالک ہے، او آپ خالق ہے، او آپ ساریاں چیزاں جاندا ہے۔ سانوں اس ایہہ دسیا ہے کہ تسی ایہہ نہیں سوچنا کہ میرا محبوب معراج تے گیا ہے، تسی ایتھے عقل رلاؤنا ہے۔ سبحان الذی اسریٰ بعبدہ، گیا محبوب ہے پر لے جان والا اللہ ہے۔ تسی جانے ول نہ ویکھو، لجانے والے ول ویکھو، تاکہ تہاڈی عقل اس جگہ تے شعور حاصل کر سکے کہ گل جان دی نری نہیں، ویکھو لجا کون رہیا ہے۔ سبحان الذی اسریٰ بعبدہ، اسریٰ بعبدہ۔ حضرت عزیر علیہ السلام اللہ دے نبی نیں۔ حضرت عزیر، بندے آہندے نیں بھئی تسی آہندے او او 18 سال گئے تے او 18 سال بندے فیر ستے رہے، تے فیر او ستے رہے تے فیر او کی انہاں دیاں عمراں کیوں نہ ودھیاں تے او مڑ وڈے کیوں نہ ہوئے؟ 18 سال جو وقت لنگھیا تے او بندے جیہڑے ستے آئے 50 سال دے، انہاں نوں 68 سال دا اٹھنا چاہیدا، او مڑ 50 سال دے کیوں ہوئے؟ ایہہ کی راز ہے؟ سو ایہہ راز وی اللہ نے قرآن وچ کھولیا ہے، ایہہ راز اللہ قرآن وچ کھولیا ہے۔ حضرت عزیر علیہ السلام اللہ دے نبی نیں، قالت اليهود عزير ابن الله، حضرت عزیر اللہ دے نبی نیں۔ آپ بیت المقدس اک شہر ہے، ہن وی ہے، اوہدے قریب توں گزرے۔ تو بخت نصر بادشاہ نے بیت المقدس تے حملہ کیتا سی تے تباہ کر دتا سی پورا شہر۔ تو حضرت عزیر قریب توں گزرے تو اتوں پہاڑی دے اتوں شہر نشیب وچ سی تے آپ اتوں گزرے جان تے کھلو گئے۔ کھلو کے، آہا، روٹی کڈھی، اوہدے اتے انگور نچوڑیا، تے انج رکھیا بھئی تھوڑی جیہی نرم ہو جائے، تے جیہڑے گدھے تے سوار آئے نا، گدھا سمجھدے ہو نا، کھوتا، اوہنوں چا رکھ نال بنھیا، آپ انج کر کے ڈھون لگ تے ویکھیا شہر لوں تے دل وچ خیال آیا، بھئی اللہ سوہنیا، ایہہ جو اجڑیا پیا، ایہنوں ہن مڑ آباد کر دیسیں؟ تے مڑ توں کیویں کر دیسیں؟ ایہہ سوچدیاں سوچدیاں نیند آ گئی۔ تے جدوں نیند آندی ہے، روح نکلدی ہے۔ جدوں نیند آ گئی، روح نکل گئی، تے اللہ روح نوں حکم دتا، ہن اجے واپس نہ جائیں۔ 100 سال روح کوئی نہ۔ کتنے سال؟ 100 سال لنگھ گئے، شہر آباد ہو گیا، بندے نویں آ گئے، شہر آباد۔ 100 سال ڈھیر سارا عرصہ ہوندا ہے۔ 100 سال لنگھ گئے۔ عزیر علیہ السلام بیدار ہوئے تے اللہ پچھیا، كم لبثت؟ قرآن پاک ہے، كم لبثت؟ عزیر، کتنی دیر ستے رہے ہو؟ تے قرآن کریم وچ آندا ہے، حضرت عزیر فرماندے نیں، لبثت يوما أو بعض يوم، یا دیہاڑی ہے یا دیہاڑی دا کجھ حصہ ہے، اینا کوئی ستا۔ اللہ فرماندے نیں، بل لبثت 100 عام، عزیر، تسی تے 100 سال ستے رہے ہو، 100 سال ستے رہے ہو۔ ایہہ ہن گل نویں سی بھئی میں 100 سال ستا رہیا۔ جدوں ستے سن تے عمر سی 40 سال۔ جدوں حضرت عزیر سوئے تے عمر کتنی سی؟ 40 سال۔ 40 سال دے سوں گئے۔ اٹھے تے کپڑے ویکھے تے ٹھیک سن۔ میں اجے فیر 100 سال ستا رہیا تے اوویں ہی ہاں۔ اللہ فرمایا، فانظر إلى حمارك، جیہڑا گدھا تساں رکھ نال بنھیا، ذرا اوہدے لوں ویکھو۔ اوہدے لوں ویکھیا تے اوہدیاں ہڈیاں وی بھریاں پئیاں۔ 100 سال جو لنگھ گئے، بدھا بدھا پہلاں مر گیا، مڑ اوہدیاں گوشت جی گل گیا، مڑ اوہدیاں ہڈیاں بھر گئیاں، کوئی اک ادھی ہڈی پئی۔ فیر حضرت عزیر ویکھیا بھئی گدھا میرا تے جیہڑا ہے، ایہہ تے مٹی نال رلیا پیا ہے، تے میں تے اجے اوویں ہی ہاں۔ اللہ فرمایا، سوہنیا، ہن جے ادھرلا پاسا ویکھنا ہے نا، بھئی میں اوویں ہاں۔ فانظر إلى طعامك، اوہ جیہڑی روٹی انگور نچوڑ کے رکھی ہے، پہلاں اوہدے لوں تے ویکھو۔ فانظر إلى طعامك وشرابك لم يتسنه۔ محبوب سوہنیا، جیہڑی روٹی نوں تساں رکھیا نا، لنگھ 100 سال گئے، پر خراب نہیں ہون دتی، اجے وی تازہ ہے۔ ایہہ ساڈے ہتھ وچ۔ اللہ فرماندے نیں، گل اے سوہنیا، جے گدھا ویکھیں گا تے اوہدیاں ہڈیاں وی بھر گئیاں نیں، تے جے کھانا ویکھیں گا تے اوہنوں اجے بیا وی نہیں ہون دتا۔ محبوب سوہنیا، اینی کوئی گل اے، جے اسی چاہیے تے جس کھانے نوں محبوباں دا ہتھ لگ جائے، اسی اوہنوں خراب نہیں ہون دیندے، تہانوں کیویں بڈھیا ہون دئیے؟ بھائی، ایہہ اللہ دا قرآن ہے، کہانی نہیں۔ اوہ بندے کہانیاں سناندے نیں، کہانیاں ہوندیاں نیں، ایہہ کہانیاں کردے نیں۔ ایہہ اللہ دا قرآن ہے، کہانی نہیں بھائی صاحب۔ جس کھانے نوں رب دے محبوباں دا ہتھ لگ جائے، 100 سال تے اللہ کھانا نہیں بیا ہون دیندا۔ تہاڈی سائنس کنی ترقی کر گئی ہے، کنا چر سٹور کر لیندے ہو؟ مطلب بندہ سٹور کرے تے کنا چر سٹور اسی کر سکنے ہاں؟ فریز کر کے، ڈیپ فریز کر کے اسی کھانے نوں کتنا لمبا کھچ سکنے ہاں؟ 2 مہینے، زیادہ توں زیادہ 3 مہینے کر لاں گے، اس توں اگانہہ تے ایکسپائر ہو جاندا ہے۔ لیکن جانے من، 100 سال تے پیا وی باہر ہووے، تے جے 100 سال روٹی خراب نہ ہون دیوے، تے میرے مالک نے دسیا ہے کہ جے عزیر 100 سال ستے رہن تے عمر ودھن نہ دیواں، عمر ودھن نہ دیواں، تے جے میں محبوب نوں معراج تے لے جاں تے سارے عالم نوں سوا کے عمر ودھن نہ دیواں، تے ایہہ گل تے میرے کول ہے۔ آپ نوں سمجھ آئی کہ نہ آئی بھائی صاحب؟ اور حضرت عزیر، اوہ فیر اٹھے، اللہ دے نبی سن، تو اپنے گھر گئے۔ جدوں اوہ ستے سن تے انہاں دے پتر دی عمر 20 سال سی۔ ہن پتر 120 سالاں دا تے باپ 40 سالاں دا۔ اللہ، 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 اللہ۔ بوہا کھڑکایا تے انہاں دی نوکرانی باہر آئی، تو بڈھی مائی، جس لے آپ گئے سن، اوہ چھوٹی جہی بچی سی۔ جدوں مائی باہر آئی تو آپ فرماندے نیں، "مائی، ایہہ عزیر دا ہی گھر ہے؟" اس نے آکھیا، "گھر تے انہاں دا ہی ہے، تسی کون ہو؟" فرمایا، "میں عزیر ہاں۔" اس آکھیا، "جے تسی عزیر ہو،" تے اوہ مائی کو مڑ، جیہڑے مائیاں اللہ والیاں کول رہندیاں، انہاں کول جو وی عقل والی ہوندی۔ اس آکھیا، "انہاں دی دعا بڑی منظور ہوندی، پھر دعا منگ کھاں، میں وی اوویں ہو جاواں جویں توں ہے۔" اوہ اللہ دے نبی اوتھے کھڑیاں دعا منگی، اللہ مائی نوں مڑ جوان کر دتا۔ جویں مائی زلیخا نوں جوان کیتا، انج اس مائی نوں وی پھر جوان کر دتا۔ ایہہ ہے بھائی صاحب، إن الله على كل شيء قدير، اللہ ہر چیز تے قادر ہے۔ لہذا معجزے نوں فقط عقل دی بنیاد تے نہیں پرکھی دا، اینوں ایمان دی بنیاد تے پرکھی دا ہے۔ یؤمنون بالغیب دا مطلب کی ہے؟ تساں قبر توں بعد کی ہوندا ہے، کوئی ویکھیا ہے؟ تساں حشر دا میدان کوئی ویکھیا ہے؟ ایہہ صرف ویکھن دی گل نہیں ہوندی، ایمان دی گل ہوندی ہے بھائی صاحب۔ حضرت، اللہ اکبر، اللہ برکت عطا فرمائے۔ رسول اللہ دے صحابی سن حضرت خزیمہ، انصاری سن، انصار قبیلے نال تعلق سی۔ حضور سویرے سویرے گھروں نکلے کہ میں اٹھ خریدنا ہے۔ اوہ آپ گئے بازار، اک پینڈو آیا سی، اوہنوں پتہ نہیں سی بھئی رسول اللہ نے۔ حضور نے اوہدے نال اٹھ دا سودا کیتا تے فرمایا، "توں ٹھہر، میں پیسے لے آواں گھروں۔" حضور گھروں پیسے لے کے آئے، اوہنوں کسے دوجے ہور دسیا بھئی یار، ایہہ اٹھ کنے دا ای؟ تے اینے پیسے میں دینا۔ اوہنوں لگا بھئی میں اگے سستا ویچ بیٹھا۔ حضور آئے تو اس آکھیا، "جی میں نہیں بیچنا۔" سرکار فرمایا، "توں بیچ چکیا ایں؟" اس آکھیا، "اگر میں بیچ چکیا ہاں تو کوئی گواہ لیاؤ۔" تے اس ویلے بندہ تے کول کوئی نہ جدوں گل ہوئی سی۔ ایہہ حضور دے صحابی حضرت خزیمہ گزرے تے انہاں عرض کیتی، "جی میں گواہی دینا سرکار، تساں خریدیا تے اس ویچیا۔" حضور فرماندے نیں، "جدوں اس تے میں سودا کیتا ہے، خزیمہ توں کول تے کوئی نہیں سی، توں ویکھیا کوئی نہیں؟" حضرت خزیمہ عرض کردے نیں، "سوہنیا، اساں کوئی رب ویکھیا ہے؟ تساں فرمایا ہے رب ہے، تے تہاڈی زبان تے رب من لیا تے آ سودا نہیں منیا جاندا ساڈے کول۔ تساں فرمایا ہے اللہ ہے تے اساں 360 چھڈ دتے تے اوہنوں من لیا جیہڑا نظر نہیں آوندا۔" اوہ کوئی بندہ آکھے جی، جویں حضرت موسیٰ علیہ السلام دی قوم آکھیا کہ اے موسیٰ، سانوں وکھا اللہ، أرنا الله جهرة، اساں اللہ نوں ویکھنا ہے۔ پر انج کیویں منیے، بس دسدا وی نہیں تے اسی من وی لئیے، تے اساں تے انج نہیں کرنا۔ تو اللہ فرمایا، بھئی سوہنیا، ساریاں تے میں نہیں، تے وچوں جیہڑے معتبر بندے نیں، انہاں 40 لے آؤ۔ اوہ جدوں 40 طور پہاڑ تے آئے تے تجلی اک وی نہ ویکھی تے فوت ہو گئے۔ توجہ ہے حضرات جی کہ نہ؟ حضرت موسیٰ بے ہوش ہو گئے تے دوجے مر گئے بشر۔ ایہدا مطلب ہے بشر اچ تے نبی اچ فرق ہوندا ہے۔ بشر مر گئے تے نبی بے ہوش ہوئے۔ تو حضرات محترم، اساں تے اللہ ویکھیا ہی نہیں، کسے صحابی مطالبہ ہی نہیں کیتا کہ اسی اللہ ویکھنا ہے۔ انہاں ایہہ آکھیا، سوہنیا، تہانوں جو ویکھیا ہے۔ من رآنی فقد رأى الحق، جنہاں مینوں ویکھیا انہاں ایہہ سوال ہی نہیں کیتا، بس رب ویکھنا وے، ایتھے ہی مطمئن ہو گئے نیں۔ جیندا گھلیا ہویا محمد ایڈا سوہنا ہے، اوہ آپ کڈا سوہنا ہوسی۔ جیہدے ہون دی گواہی رسول اللہ دے رہے نیں، اوہ آپ کتنا کمال والا ہووے گا۔ بھائی صاحب، اساں تے عقل آکھے بھئی اس رب نوں مندے ہو جیہڑا ڈٹھا ہی نہیں۔ نہ حشر ویکھیا، نہ نشر ویکھیا، نہ حساب ویکھیا، نہ حوض کوثر ویکھی، نہ دوزخ ویکھی، نہ جنت ویکھی۔ ویکھی جنت کوئی نہیں، شوق رکھنے آں۔ ویکھی دوزخ کوئی نہیں، خوف رکھنے آں۔ حشر ویکھیا نہیں، مندے آں۔ قبر دے سوالاں نوں ویکھیا نہیں، تسلیم کرنے آں۔ اینوں سدے نیں یؤمنون بالغیب۔ ساریاں چیزاں عقل دے پیمانے والیاں نہیں ہوندیاں، کجھ عقل دے پیمانے والیاں ہوندیاں نیں۔ عقائد اہل سنت عقل اور عشق دے نال مل کے بنے ہوندے۔ تو معراج رسول اللہ سرکار دا معجزہ ہے۔ تے معجزیاں نوں عقل دے ٹیسٹر نہیں لائی دے۔ کوئی جدید دور دا ذہن اس چیز نوں تسلیم نہیں کردا۔ لیکن جدوں قرآن پڑھو گے تو قرآن دسے گا، حضرت عیسیٰ فرماندے، "أنبئكم بما تأكلون وما تدخرون في بيوتكم۔" مینوں اللہ نے شان دتی ہے، جو تسی کھا کے آئے اور تہاڈے پیٹ وچ، میں او دس سکنا۔ حضرت عیسیٰ علیہ السلام فرماندے نے، "أنبئكم بما تأكلون وما تدخرون في بيوتكم إن في ذلك لآية۔" اے رب دی عطا نال معجزہ ہے کہ جو تساں پچھاں اپنے بھانڈیاں چ رکھیا ہے، میں او وی دس سکنا، تے جو تسی کھا کے آئے ہو، میں او وی دس سکنا۔ "وأبرئ الأكمه والأبرص وأحيي الموتى بإذن الله۔" میں مردے نوں زندہ کر سکنا اور میں کوڑھے نوں سوہنا کر سکنا۔ میں جیہڑا جمیا ہی لولھا تے لنگڑا ہے، میں اونوں وی ہتھ لاواں تے صحیح کر سکنا۔ ہن سائنس ایہہ نہیں من سکدی۔ جڈی وی میڈیکل سائنس، ڈاکٹری ترقی کر جائے، او آہندے نے، بھائی انج کیویں ہو سکدا ہے بھئی مردے نوں وی کوئی زندہ کر سکدا ہے؟ نہ بھائی، ایہہ گل نہیں ہو سکدی۔ لیکن قرآن تہاڈا آہندا ہے کہ اللہ دے نبی کول ایہہ طاقت ہائی۔ آپ فرماندے، "أحيي الموتى بإذن الله"، میں مردیاں نوں وی زندہ کر سکنا۔ تو عزیزو، انشاءاللہ کل رات نوں انشاءاللہ محفل معراج النبی مسجد نور شریف وچ ہوئے گی۔ تو آپ سارے تشریف لانا، پھر علماء کرام اوہدے اتے روشنی ڈالن گے۔ تو میں وی آخر تے کو اپنے حصے دا تھوڑا جیہا بیان کراں گا۔ تو آپ سارے احباب اس دے اندر تشریف لانا۔ اللہ تعالیٰ آپ سب دی حاضری قبول فرمائے۔ وما علينا۔